میں کیا ہی تصویراں تے واٹس ایپ کرنی ہیں. او چلو کھچو گا بنی ہے کیمرہ بھی بنا لو فوٹو تے بنا لو. شہزادے شہزادے افار دفا اوئے تھلے چل اے ہون ڈئی ایتھے آرام نال صحیح بک کر پچھلی سائیڈ ٹوٹ جا پرلے پاس نوں پھاڑ یار نہ کرو اس طرح. تکلیف کرو تھوڑی جی تکلیف کرو باہر آئے سارو سرکار بلا رہے نے وڈے ساڈا آؤ پھر تر جائے